سید وارث شاہ فرماندے نے کہ عجب 13ویں صدی دا دور آیا تے اٹھ گئی جان تو میر میاں تیاں ماپیاں کولوں ور منگن تے رناں گئیاں نے مردانوں ویر میاں ہن دیاں آندیاں نے بس ساڈا فلانی جگہ تے نکاح کرو آپ آندیاں میں کہا وارث شاہ جی یہ گل 13ویں صدی دی آئی جے کدی ہن دیاں ویندے ہوئے تو پتہ نہیں کی لکھ دے ہوئے ہن تے گل لگا لگ گئی گل لگا لگ گئی ہے وہ پرانا دور سی وہ آندے نے پرانے زمانے میں کسی جٹ نہ پنڈ میں سیانے جٹ ہوندے ہیں ان کسی آکھیا بھائی وہ جٹ کول ایک برتن سی وہ بیٹاں والا بندہ سی بیٹ بکریاں اس رکھیاں سن تے جدوں چن چڑھنا نا اس ایک وچوں لے کے نا مینگن بیٹ دی تے اس ڈولی وچ پا چھڑنی برتن تے دوجا چن چڑھنا تو دوجی پا چھڑنی بندیاں پوچھنا با چنو کتنی ہیں بابا تو سکھنا فلانا چنو وہ وچوں کڈنیاں گن کے تو سکھنا اتنی وہ برتن کتنے پیا سی اتو بیٹ بکری لگی اس مینگنا وچ کر چھڑا وہ بندہ آیا اس آکھیا بابا کتنی ہیں اس وچوں مٹھ بھری تو مڑ کے تگڑیاں ہوندیاں ہن کام انگنیا ہو گیا اس گن کے آکھیا کہ 35 کو لگدا ہے چنو ہے انہاں کہا بابا 30 دا چن ہوندا ہے 35 کدے لے گئے اس آکھیا میں جاگ کے دسیا کام اس تو بھی اگاں لنگ گیا وہ گل ہے بھائی سید وارث شاہ اور دسیا کہ پچھلیاں 2 صدیاں بدیاں وار منگدیاں نے تے بیبیاں بندیاں بیر گئی ہیں میں کہ شاہ جی جے کدی ہن 15ویں صدی جھندے ہوئے تے کم ڈھیر اگاں لنگ گیا ہے کم پہ تے جدوں بھی اگاں لگ گیا ہے ہن تے بھائی بہت زیادہ فاسٹ دور آ گیا ہاں جی ہن بہت فاسٹ دور آ گیا ہے بے حیائی گھراں دے دروازے توڑ کے ٹیلی ویژن دے ذریعے اور فون دے ذریعے گھراں دے اندر داخل بے حیائی ٹیلی ویژن اور ٹیلی فون دے ذریعے ساڈے بند دروازے توڑ کے اندر داخل ہو چکی ہن وہ دور نہیں رہا وہ تو دور ہی بڑا ستھرا دور سی جس ویلے شاہ جی دے کمنٹ سی کہ دیاں ماپیاں کولوں ور منگن رناں گئیاں نے مردانوں ویر میاں گنڈی رن دا پتر دلیر ہویا گلاں پرے وچ کردا ڈھیر میاں وارث شاہ ہن توڑنے کترا دے تے نیویں دوڑ کر لگ دے شیر